تو سارے مل کے میرے نال پڑھیے سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ جی آنکھو تے مدینے میں آواں یا رسول اللہ جی آنکھو تے مدینے میں آواں یا رسول اللہ جی آنکھو تے مدینے میں آواں یا رسول اللہ نوجوانوں اتھے بغیر اجازت نہیں دے جایا جاتا کئی دولت والے رہ جاندے مسکین نظارے لیندے نے جدوں میں پاکستان چ گیا جدوں تسی جاندے ہو مائیاں وڈیریاں کہندیاں نے اسی صاحب 100 روپیہ لے جاؤ میرے والوں مدینے دے کبوتراں نوں دانے پا دے آج مدینے دے کبوتراں نوں دانے پا دے آج ساری دنیا دے پرندے سویرے اڑدے نے اپنا رزق تلاش کردے نے سارے جانوراں ساری دنیا دے پرندیاں نوں جا کے اپنا رزق تلاش کرنا پیندا ہے اتھے مدینے دے کبوتر نے رزق مدینے چل کے انہاں دے کول پیا جاندا